اوہ رتیں چنگیاں ہن جداں ناسے تیرے سونہے۔ جی جی۔ جس دیہوں دے بن سونہے گیوسے، پئے اندروں دکھدا دھوئیں۔ تیں بن ساڈا ہور نہ کوئی تے لوک نہیں بھاندا مونہے۔ جی جی۔ پیر فرید دا واسطہ ای، ساڈے حال دا محرم توں ہیں۔ بھٹی بھنا دانے۔ بھٹی بھنا دانے۔ انہاں نوں گھلیے جیہڑے رٹھے منا جانے۔ ہاں، انہاں نوں گھلیے جیہڑے رٹھے منا جانے۔ منا جانے۔ سبحان اللہ۔ سبحان اللہ تے ماشاء اللہ۔ جی جی۔ سبحان اللہ تے ماشاء اللہ۔ جس کیتے سجن جدا اے۔ جی جی۔ تے رلے دلیں نوں چا نکھڑیندے، رب ڈاڈھا بے پرواہ اے۔ آہ، ایہہ دی گل۔ جس دیہوں دے ٹر سجن گئے، اساں غم اندر نوں لائے۔ جی جی۔ الہی بخشا دل سکدی رہ گئی، وت کہیں نہیں سجن ملائے۔ ملائے۔ کولے وچ دہیں ماہیا، رٹھے منی پوندے، بھلیندے نہیں ماہیا۔ بھلیندے نہیں۔ ہاں۔ ہاں، رٹھے منی پوندے۔ بھلیندے نہیں ماہیا۔ اچھا۔ آہدا ایں دل تیکوں دیساں تے اوڑک نہ دتی ہوئی۔ جی جی۔ آکھے لگ کے لوکاں دے ساڈا بولن چھوڑ دتا ہوئی۔ دعویدار سنیندے ہاسے، ساڈا دعویٰ تروڑ دتا ہوئی۔ جی جی۔ نہ ایہا نیت توڑ نبھاون دے، سن راہ چا سٹے ہوئی۔ ہاں، سن راہ چا سٹے ہوئی۔ ہاں۔ گلزار کما گیا، تک تک سجناں نوں ساڈی عمر وی آ گئی۔ ہاں، گلزار کما گیا۔ ہاں۔ تک تک سجناں نوں ساڈی عمر وہا وہا گئی۔ جی۔ ویندے سجناں نوں پچھوں سد پئی ماراں۔ جی جی۔ سنی ونجو فریاد کھلو کے۔ جی جی۔ اج ہکلیاں چھوڑ روانہ ہویا، میرا مدت سنگتی ہو کے۔ ہاں، واہ۔ کل تاں میرے نال پکیاں کیتیاں نی، جی، اج دتی کھلا مڑ دھوکے۔ ہاں ہاں۔ عطا محمد جگ ناراض ودی اے، ٹھگ آہدا ای سارا لوک اے۔ او ہو۔ انجے دی گل۔ ویکھے نا جوانی جیہڑی مدت سنگتی اے۔ ہاں ہاں ہاں۔ ایہہ وت چھوڑ ونجے۔ ہاں، تے وت پچھے بندہ۔ تے وت اکھیندا کے بنیا؟ کے بنیا؟ کہ بھائی توں مدت سنگتیاں جواب دتی بھائی۔ جوانی میں ہن جواب دتی کھلے۔ ہاں۔ میں تاں آکھنا میرے نال ٹھگی کیتی، چنگی نبھا دی پچھوں۔ ہاں، ہاں۔ اج پچھلے پیر چھوڑ کے وگ گیا، میں وڈا دھوکا کیتا۔ ہاں۔ الف اج دی رات سہاگ والی۔ جی جی، جی جی، ہاں۔ الف اج دی رات سہاگ والی، بلکہ اللہ جانے کیہڑا رنگ ہوسی۔ آہا۔ میرے یار جیہا نہیں یار کسے دا، تے میرے مرشد جیہا نہ کوئی سنگ ہوسی۔ واہ۔ شمس شاہ، میرے مرشد جیہا نہ کوئی سنگ ہوسی۔ جی جی۔ شمس شاہ میاں میلے قسمت دے۔ آہا ہا۔ کتھے شمع تے کتھے پتنگ۔ ہاں۔ یار شمع ہوندے بلدے وا جل جل کے۔ آہا، تے شمع بجھ ونجے، ہاں، تے پتنگ روندا رہندا۔ آہا، کتھے شمع تے کتھے پتنگ ہوسی۔ مطلب شمع دے اُتے پتنگ مر ویندا۔ جی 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 جی۔ تے شمع بجھ ونجے، ہاں، تے پتنگ پتہ نہیں شودا کتھے وگ جاندا۔ اوہ رتیں چنگیاں ہن۔ جی جی۔ جے افتخار ناسے تیرے سونہے۔ ٹھیک ہے۔ جس دیہوں دے بن سونہے گیا پیا اندروں دکھدا دھوئیں۔ ہاں۔ تیں بن ساڈا ہور نہ کوئی تے لوک نہیں بھاندا مونہے۔ ہاں۔ پیر فرید دا واسطہ، ساڈے حال دا محرم توں۔ توں، صحیح۔ کیا حال حوال دی پچھنا وے جیویں۔ جی جی۔ تے ساڈے دیہوں خوشیاں دے ڈھل گئے۔ ہاں۔ تے دیکھ کے حال غریبی دا سجن چھوڑ اکیلے مل گئے۔ مل گئے، ٹھیک ہے۔ جنہاں سجناں تے اسی پل ناسے وسے۔ جی جی۔ او ہور سنگت وچ رل گئے۔ ہاں ہاں۔ غلام فریدا دکھاں مار مکایا، دکھ چار چفیروں ول ول گئے۔ جی جی۔ کیا حال حوال دی پچھنا وے جیویں۔ جی، جی۔ تے دکھی جمدیاں لا دے آسے۔ جی، جی۔ کوئی نہیں دکھ جے ونڈن والا، سنج دسدن سارے پاسے۔ سک سجناں دی اندر رہ گئی، جیہڑی شونق سجناں دی آسے۔ الٰہی بخشا دکھ مار مکایا، ایہہ لائق دکھاں دے نال ناسے۔ جی، موت مریندی ہے بھائی ہک دیہاڑے۔ تے ڈاڈھا یار وچھوڑا ہے نت دا۔ جی، جی۔ موت مریندی ہے ہک دیہاڑے، ڈاڈھا یار وچھوڑا ای نت دا۔ جی، جی۔ حال دا محرم کوئی نہیں ملیا، جن حال دساں دکھ سکھ دا۔ جی، جی۔ ہجر فراق چا دھواں لایا، جیہڑا رہندا ہمیشہ دکھدا۔ جی ہاں۔ الٰہی بخشا ہن مر ونجاں، نہیں پل گزریا کوئی سکھ دا۔ سکھ دا۔ ہاں۔ جی ہاں۔ اس آکھیا بھئی سوہنیاں دی رب کرے حیاتی۔ جی ہاں، جی ہاں۔ تے سوہنے کوڑ مارن سچ جیہا۔ سچ جیہا، ہاں، ہاں، ہاں۔ کجلے دا کے پاونا ماہی، آئی ہنج تے او لڑھ گیا۔ ہاں، واہ۔ کچ دا کے لٹکاونا ماہی، لگی ٹھوکر تے او بھج گیا۔ جی، جی، جی۔ عاشق غریب دا کے مارنا بھائی، دتی جھڑک تے او مر گیا۔ مر گیا۔ او تاں اگے ویا ودا ہوندا ہے ربو۔ جی۔ ہاں۔ ہیں؟ جی، جی۔ ایہہ بھلا میں سنا تے سہی میں۔ ہاں۔ سنا ہے نا؟ گھلی ہنیری۔ پپلاں تاڑی ماری آ۔ جی ہاں، جی ہاں۔ تیرے پچھے سجنا اساں روندیاں رات گزاری آ۔ ہاں، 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 ہاں۔ تے ہک پہلے ہی سنایا نے۔ اپھے دے گھول پوریا منجی گھتا بنیرے تے۔ جی، جی۔ بجلی گئے اس ویلے ساڈے سجناں دے دیرے۔ دیرے تے۔ ہاں۔ کیویں، جی۔ کیویں؟ ابھر۔ گھول پوریا کیویں؟ ابھے دے گھول پوریا۔ ہاں، ابھے دے گھول پوریا۔ منجی گھتا بنیرے تے۔ منجی گھتا بنیرے تے، بجلی گئے اس ویلے ساڈے ماہی دے دیرے تے۔ ساڈے ماہی دے دیرے تے۔ ہاں۔ صحیح۔ ہاں۔ تار سارنگیاں دی ٹور کے سجناں نوں ہتھ ودی ماراں منجیاں تے۔ ہاں۔ تار سارنگیاں نوں۔ جی، جی۔ ٹور کے سجناں نوں ہتھ ماراں منجیاں نوں۔ ہاں، ہتھ ماراں منجیاں نوں۔ منجیاں نوں۔ ہاں، ہاں۔ ہاں جی۔ یار میرے دے متھے اتے تے کیا سوز بنایا ٹکے۔ جی، جی۔ تے ادھی راتی لے لشکارے کھلا دل غریب دا چھکے۔ جی، جی۔ بھر بندوق دنینا والی کوئی لا کے دارو سکے۔ ہاں۔ الٰہی بخشا ودے بھوگ بھگینے واہ لیکھ متھے دے چکے۔ لکھے۔ ہاں۔ انجے دی گل۔ ہے؟ ہاں۔ عاشق تے معشوق ڈٹھوسے، بئے عاشق چرخہ کتے۔ جی، جی۔ بانہہ الارے تے چوڑا کھڑکے۔ جی، جی۔ تے کوئی تند درداں دی گھتے۔ ہاں، ہاں۔ عاشق دی انگلیاں وچ پور پور چھلے تے ہتھ معشوق دے رتے۔ جی، جی۔ الٰہی بخشا اسی بھوگ ودیاں بھگیندے، واہ لیکھ متھے دے لکھے۔ واہ لیکھ متھے دے لکھے۔ ہاں۔ واہ۔ ایہہ متھے دے لیکھ جیویں، جی، جی، بھوگ بھوگے۔ جی، جی۔ ہن اجازت ہووے افتخار۔ اجازت، اجازت۔ ہاں جی۔ اجازت۔